نہ لڑنا نہ ہو بدارا ڈرنا ہے جانتا زندگی قرآن حدیث ہی پڑھنا ہے سولی تے بھی دم توحید دا برنا ہے سولی تے بھی دم توحید دا برنا ہے جانتا زندگی ذکر قرآن ہی کرنا ہے اس عبادت وچ ہی جینا مرنا ہے اس عبادت وچ ہی جینا مرنا ہے جانتا زندگی قرآن قرآن ہی پڑھنا ہے روک لوے جگ سارا نوکرا رکنا نہیں روک لوے جگ سارا حافظہ رکنا نہیں روک لوے جگ سارا کاریاں رکنا نہیں روک لوے جگ سارا مدنی رکنا نہیں سا مک سکدے نے ذکر قرآن دا مکنا نہیں پرویز مشرف مک گیا خودی قبر تو ان کوئی دعا کرنے بھی نہیں جاندہ لال مسجد آج بھی آباد ہے جامعہ افسر اسلام آباد آج بھی قرآن پڑھیا جا رہا ہے بچیاں بھی قرآن پڑھ رہی ہیں بچے بھی قرآن پڑھ رہے ہیں غازی عبدالرشید کی قبر تے آج بھی لوگ کی دعا مانگ رہے ہیں آج بھی مستہ مدرسیاں 14 ذکر ہو رہے ہیں بلکہ کئی لال کلر دی ٹوپی پائی پھر دینے لوگ غازی عبدالرشید دی نشانی وجہ کیا ہے اللہ تسنا چاہتا ہے جڑا قرآن حدیث نہ جڑ جائے میں قیامت تک خدا نام اچھیا نہ جوڑ دینا ہے قرآن مجید نہ ایک کاغذ جڑیا لوگوں نے چم کے سینے نہ لندے اوہو کاغذ اخبار نہ جڑتا ہے وہ ردی ٹوکری بنا کے لوکی وہ دے پھلیاں پتاسے بیج دینے بولو وہ دے امرونڈا بیج دینے چیزاں پاکے بیج دینے پکوڑے پاکے بیج دینے گڑیاں دے شیشے صاف کر دینے اخبار نہ مگر وہی کاغذ اگر اللہ دے حبیب دی حدیث نہ جڑ جائے تے ہر صفحے نو لوکی وضو کر کے ہاتھ لگا دے عزت ہے نا جیڑا اللہ رسول نہ جڑے گا قرآن حدیث نہ جڑے گا دی عزت وہ دی عظمت جیڑے والے عرض کرنا چاہ رہا مسلمانوں جنہ اللہ رسول نہ ٹکر لئی و ذلیل ہو گئی جنہ قرآن دی عزت کی تی عزت پا گئی تو عزیزہ نے من عرض کرنا چاہ رہا میں میرے امام عالی مقام حسنین دینا نہ جان ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مسلمانوں قرآن اندائی نزلہ علی محمد وحو الحق جو میرے محمد دے دل تے نازل ہوئی انہوں حق کہندے نہیں جو کملی والے دے دل تے نازل ہوئی انہوں حق کہندے نہیں عزیزہ نے من رب و سنت کانفرنس جانے والو قرآن و سنت دے جلسے جانے والو وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا لوگوں قرآن دی طرف آجو قرآن منزل من اللہ حدیث رسول دی طرف آجو حدیث رسول منزل من اللہ آؤ عزیزان من جدا کلمہ پڑھے آئی نظام ہودا منی داوے اسی کلمہ مصطفیٰ دا پڑھے آئی لوگوں اسا نظام مصطفیٰ نمناوے تیری خوشی چ نظام مصطفیٰ آوے تیری غمی چ نظام مصطفیٰ آوے تیری شادی چ نظام مصطفیٰ آوے تیری دکان چ نظام مصطفیٰ آوے تیری تجارت چ نظام مصطفیٰ آوے تیری حملی چ نظام مصطفیٰ آوے تیری سیاست چ نظام مصطفیٰ آوے تیری جناب اعلیٰ حملی دے اندر سینٹ چ نظام مصطفیٰ آوے تیرے پورے دے اندر تیری سیاست چ نظام مصطفیٰ آوے عزیزان من جدا کلمہ پڑھی دائی ہر گلو دے کل پچھ کے چلی دائی ہر قدموں دے کل پچھ کے چکی دائی قرآن پڑھیا نزلاؤ علی محمد وحو الحق جو میرے محمد دے دل دے نازل ہوئے اور جو مصطفیٰ دی زبان جو نکل دائے والنجم اذا ہواؤ ما ذلہ صاحبکم وما گواؤ وما ینتق عن الہواؤ ان ہوا اللہ وحی یون
لوگوں میرے پیغمبر دا بولنا وحی الہی ہے، حسین دے نانے دا بولنا وحی الہی ہے، زہرا دے بابے دا بولنا وحی الہی ہے۔ تو عزیزان من سرکار امام الانبیاء رحمت للعالمین نبی نو ماننے والو کلمہ مصطفیٰ دا پڑھ دے ہو، نظام انگریز دا بن دے ہو، کلمہ مصطفیٰ دا پڑھ دے ہو، سیاست اپنی پارٹی دے لیڈر نال کر دے ہو، نا جدا کلمہ پڑھی دائے ہر شعبے چ مصطفیٰ تو رہنمائی لئی دیئے۔ میں لکھ کے دے سکتا میں تیرے لیڈر چ کمی ہو سکتی ہے، میرے لیڈر چ کمی ہو سکتی ہے، ہر پارٹی دے لیڈر چ کمی ہو سکتی ہے۔ مسلمانوں لیڈر انہوں منیا جے جدا بولنا خدا دا بولنا ہے۔ اگر لڑنا مننا تے مصطفیٰ واسطے، حرف آخر مننا تے مصطفیٰ نو، صادق مننا تے مصطفیٰ نو، امین مننا تے مصطفیٰ نو، عظیم مننا تے مصطفیٰ نو، حرف آخر مننا تے مصطفیٰ نو، حرف آخر مننا تے مصطفیٰ نو، خاتم النبیین مننا تے مصطفیٰ نو۔ ان ذرا لفظ سمجھانا ہی تیرے میرے ملک دا نظام کیویں چل سکدا وے، میرا ملک پڑھ لی تے کیویں آ سکدا وے۔ مصطفیٰ نو کاپی کرنا پے گا، صحابہ نو کاپی کرنا پے گا، والسابقون الاولون من المہاجرین والانصار۔ میرے نبی نو جمنو جویں والسابقون الاولون نے مننے آئے، میرے نبی نو جمنو جویں انصار نے مننے آئے۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، میرے نبی نو جمنو جویں پہلے ایمان والیاں نے مننے آوے۔ نبی کنہ نے مننے آوے؟ جنہاں نے خوشی غمی مصطفیٰ تو پوچھئے، جنہاں گناہ دی سزا پوچھئے، جنہاں نے نیکی دی جزا پوچھئے، ایناں نو صحابہ کہندے نے۔ آؤ عزیزان من جب نام صحابہ کا لیتے ہو، جب نام قرآن کا لیتے ہو، جب نام حدیث کا لیتے ہو، پھر نظام بھی قرآن والا ہو، پھر نظام بھی حدیث والا ہو، پھر نظام بھی صحابہ والا ہو۔ عزیزان من آؤ میں قرآن پڑھاؤں۔ والسابقون الاولون من المہاجرین والانصار، میرے نبی نو جمنو جویں انصار نے مننے آویں۔ حضرت مولا فاروق اعظم دی حکومت قائم ہو گئی ہے، ایک صحابی اگے آ رہے آوے، آن کے دستبست عرض کردہ ہے، یا امیر المومنین اللہ نے تانوں حاکم بنا دیتا ہے، تسی حکمران بن گئے جے، اللہ تو ڈر کے فیصلے کرے آجے۔ حضرت عمر فاروق نے یہ نہیں سوچیا ہو اے ہوئے کون مینوں ڈراؤن والا ہو، اے ہوئے کون مینوں آکھن والا ہو، وہ دا کسے پرچے چ نام نہیں پوایا ہو، وہ دیتے کوئی الٹا پرچہ نہیں کرایا ہو، انہوں کوئی دھمکی نہیں لائی، انہوں کوئی ڈرایا نہیں، وہ دی قدر کیتی، وہ دی عزت کیتی ہے۔ عزیزان من آجا تبلیغی جماعت کار کر پھر دیئے، آندھیے لوگوں امر بالمعروف و نہی عن المنکر، لوگوں نماز دی طرف آجو، لوگوں بے نماز نہ رو، نیکی دی دعوت دیں دے، برائی تو روک دینے۔ مگر ساڑی قوم دے دماغ تے عقل دے 12 وجے نہیں، انہوں نے بھی آن دینے، جاؤ جا کے کافرانو تبلیغ کرو، سانو تبلیغ کرن دی کی لوڑے، اسی تے مسلمانے، کادا مسلمانے، 5 آوازاں اللہ دیاں من، تو دکان تے بہنے، ہجے بھی مسلمانے، شادیاں مصطفیٰ دے خلاف کرنے، ہجے بھی آنا تبلیغ دی لوڑ نہیں، شادیاں غمیاں مصطفیٰ دے خلاف، تیریاں غمیاں مصطفیٰ دے خلاف۔ کملی وال نے فرمایا مومن ہوئے مسلمان ہوئے، جدی خوشی تے غمی چ دین محمد ہے، جدی غم چ مصطفیٰ دی سیرت ہے، جدی خوشی چ مصطفیٰ دی سیرت ہے۔ کہتے ہو تبلیغ والوں کو جاؤ اپنا کام کرو، لوگوں ساڑی قوم دی عقل ماری گئی ہے، وہ اپنا کھاتے اپنا پیتے ہیں، اپنا جان اپنا مال اپنا ٹائم، اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے، مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے، اپنا کھاتے اپنا پیتے، ہمیں وہ بھی وارے چ نہیں۔ میں سوال کرنا ہی کتنے بیٹھے جے آج پورے دے نوجوان بلدیہ چوک چ ملک عبدالعظیم حفیظ صاحب انہاں دی دعوت دے، میرے بھائی محمد فاروق صاحب دی دعوت دے جمع ہے جے، ناصر مدنی فکر دین واسطے آیا ہے، آل طہار دا من والا ہے، خاندان رسول دا چوکیدار ہے، اصحاب رسول دا چوکیدار ہے، سجدان دا چوکیدار ہے، قرآن دا چوکیدار ہے، حدیث دا چوکیدار ہے،
نبیاں دے سردار دا چوکیدار ہے اج میں تاڑے کناں دیاں کھڑکیاں کھول جانیاں نے دلاں تے جڑا زنگ لگا ہے میں پالش کرن واسطے آیا میں بنجر زمین بنانا آیا ہے رحمت دا سواگ آؤ عرش والے نے پھیرنا میں آؤ ذرا مسلمانوں ذرا امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھن والیو میں تیری ملاقات کراما حضرت فاروق اعظم کرسی تے بیٹھے نے حکمران بن گئے نے تے سعید بن عامر میرے نبی دا صحابی ہے رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ دا یار آن کے کہندا یا امیر المومنین حکومت کر دے آؤ بندے کل فیصلے غلط بھی ہو جاندے نے تسی اللہ تو ڈر کے فیصلے کرے آجے اے دلو ہوا اقرب للتقوی انصاف کرے آجے پرہیزگار بن جاؤ گے اقیم الوزن بالقسط ولا تکسر المیزان انصاف کرے آجے حق دا تول تولے آجے حق دا بول بولے آجے ناف تول چے کمی نہ لے کے آیا جے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا سچی تے سیدھی گل کرے آجے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین سچیاں دے نال ملے آجے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ تو ڈر کے انج ریاجے جویں ڈرنے دا حق حاصل ہے میں سوال کرنے آج بیرا پاکستان دے اندر ہے کسے کل جرد کسے ایسا جو دے کول جا کے انیاں گلاں کر کے وکھائے کسے اسسٹنٹ کمشنر دے سامنے ایسیاں گلاں کرے کسے ڈپٹی کمشنر دے سامنے انیاں گلاں کرے کسے کمشنر دے سامنے انیاں گلاں کرے کسے پی ایس پی افسر دے سامنے انیاں گلاں کرے کسے اے ایس پی دے سامنے انیاں گلاں کرے کسے تھانے دار دے سامنے انیاں گلاں کرے کسے سب انسپیکٹر دے کامنے انیاں گلاں کرے کسے اے ایس آئی دے سامنے انیاں گلاں کرے کسے سنتری تے حوالدار دے سامنے انیاں گلاں کرے اگلے چک کے تھانیوں بار مارن گے چک کے کچہریوں بار مارن گے پر آ عدالت محمد دے غلامہ دیئے ہے دفتر مصطفیٰ دے غلاماں داوے ہے دفتر کملی والے دے چوکیداراں داوے عزیزان من نبی دے یاراں دا دفتر افسر ہے ساڈے ملک دے افسراں دے بوئے تے جائیے جے فون کرا کے جائیے تے افسر ایزی ہے جے خالی جائیے تے افسر بیزی ہے یہ دنیا والے افسر اپنی غریب عوام سے ملنا بھی پسند نہیں کرتے غریب نو بنا سفارش تو دفتر جوارنا بھی پسند نہیں کرتے کرسی تے بٹھانا پسند نہیں کرتے مگر سنیے ذرا دھیان نال عرض کرنا چاہ رہے ہمیں اللہ کو سنوا لائے حضرت عمر 2 لاکھ مربع میل دا حکمران بن گیا ہے یہ فتح کیوں ملی ہے ذرا سنیے انہاں قرآن و سنت نو کاپی کیتا ہے قرآن و سنت نو کاپی کیتا ہے من تشبہ بقوم وہو من جنہاں نہ رو گے جنہاں دی ریس کرو گے قیامت نو انہاں نہ ٹھائے جاؤ گے حضرت فاروق اعظم نے کیا کوئی بات نہیں انہیں انیاں گلاں مینوں سمجھائیاں تے میں سن لیاں نے تے انہوں کہندے نے ہن واپس نہ جاویں تے بندہ پریشان ہو گیا ہن حکمران نے مینوں روک لیا آیا میں اپنی مرضی نال انہیں ہن مینوں جان نہیں دینا پتہ نہیں انہوں گلاں بریاں لگیاں نے حضرت عمر کہندے نے جا تینوں فلان علاقے دا گورنر بنا دیتا ہے کہندے جی میں تے تانوں ڈراون آیا تے تسی ایڈی وڈی ذمہ داری میرے سر پا رہے جے کہندے کوئی گل ویکھیے جڑا مینوں ڈراؤن آیا ہے وہ خود اللہ تو کنا ڈرن والا ہوئے گا آج اپنے منڈیاں نو رشوت دے کے سیاکاری نوکریاں تے لوانا ہے کیوں لوانا ہے رشوت دے کے 1.5 گٹھ داڑھی رکھی ہو نمازاں بھی پڑھنا ہے سلواراں گٹیاں تو اچھیاں بھی رکھ داویں میرا جشلے بھی کرنا ہے عاشق رسول دے نعرے بھی مارنا ہے بتیاں بھی لانا ہے بازار بھی سجانا ہے اوے سارے کام کرنا ہے یہ مطمئن ضمیر لے کے کرنا ہے اپنے ضمیر نو بغیرت نہ بناؤ اپنے ضمیر نو عزت والا تے غیرت والا بناؤ جدو بچے نو رشوت دے کے لواتا ہے ان ساری زندگی اس تنہا وچوں مولوی نو دوے گا اس سے تنہا جو مسجد نو دوے گا اس سے تنہا جو مدرسے نو دوے گا اس سے تنہا وچوں جلسے آلیاں نو دوے گا اس سے تنہا وچوں قبراں والے نو دوے گا حضرت امام بخاری 194 ہجری جے پیدا ہوئے 184 سال بعد نبی پاک تو پیدا ہوئے 63 سال عمر پائی امام بخاری نے 36 سال دی عمر دے
دے اندر صحیح بخاری لکھی امام بخاری نے 36 سال دی عمر دے اندر ساڑھے پورے دے نوجوان 36 سال دی عمر چے 36 کڑیاں نہ منہ کالا کر دینے 36 کڑیاں نہ جانو مانو دے چکر چکلا دینے اپنے بازوان دے کڑیاں دے نام لکھ دینے اپنی ایڈیاں دے نام پروفائل پچراں لڑکیاں دے نام دلان دینے سنو سنو وضع میں تم نصارہ تمدن میں تم حدود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دلوں نے کہا مسلم نہیں تو کچھ بھی نہیں دل کے پھپولے جال اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے آج کتنے مسلمان ہیں جو امام بخاری کو کاپی کرتے ہیں یہ اشتہار لکھے ہوتے ہیں تقریب بخاری تقریب بخاری جدھر دیکھو بخاری بخاری نماز پڑھنے جاتے ہیں کہتے طریقہ بخاری سے پوچھو لوگوں 36 سال کا نوجوان تھا سنو ممی ڈیڈی برگر بچوں یہ پینٹے شلٹے پہن کے پھٹی پینٹے شلٹے پہن کے تم گلیوں بازاروں میں کہتے ہو میں بہت جناب اعلیٰ پڑھا لکھا بچہ ہوں میں ممی ڈیڈی بچہ ہوں میں بڑا پڑھا لکھا بچہ ہوں کہتے ہیں جناب اعلیٰ ہم دین نہیں سیکھتے ہم قرآن کا ترجمہ نہیں سیکھتے ہم حدیث نہیں پڑھ سکتے کیوں ہمارا پڑھے لکھے گھرانے سے تعلق امیر گھرانے سے تعلق شیم پاریو تیری دولت پہ لعنت تیری ایسے کردار پہ لعنت تو کرتا ہوں ایسے جناب اعلیٰ سوچ پہ کہ تو اس دولت کے نشے میں اللہ کے قرآن کی تعلیم کو پیچھے کر دیا ہو حدیث پاک کی تعلیم کو پیچھے کر دیا ہو دنیا کی تعلیم لے لے انگریز سے مہنگے داموں اللہ رسول دی تعلیم پیچھے کر دیتی پر سن امام بخاری دا باپ اس دور دا ارب پتی تاجر آج تے اربہ روپیے بندے نہیں امام بخاری دے والد دے اس دور دا ارب پتی تاجر خود بھی عالم ہے اگا بیٹا ممی ڈیڈی امام بخاری نے دولت مندے گھر چ نظرہ کھولیاں دولت مندے گھر چکھاں کھولیاں بتاؤ دولت مندوں تمہارے دولت مندوں کے گھر میں بچے جوان ہو کے لڑکیاں تھوڑا کے نکاح کر لیتے ہیں اپنے کانوں میں مرکیاں ڈال لیتے ہیں اپنے بازووں پہ کڑے لگا لیتے ہیں اپنے بازووں پہ ڈوریاں باندھ لیتے ہیں پھٹی پینٹیں پہننا شروع ہو جاتے ہیں لڑکیوں کے ساتھ ڈانس کرتے ہیں مائیوں کی رسم کرتے ہیں مہندی کی رسم کرتے ہیں گلیوں بازاروں میں کھڑے ہو کے لڑکیوں کے ساتھ ڈانس کرتے ہیں ٹک ٹاک بناتے ہیں فیس بک آئی ڈی پہ تصویریں لگاتے ہیں اپنی لائکی ماڈل یوٹیوب ماڈل مسنجر ماڈل یوٹیوب ماڈل آج جناب اعلیٰ یہ بچے ساری سنیک جناب اعلیٰ ویڈیو بناتے ہیں یہ جناب اعلیٰ سنیپ چیٹ پہ باتیں کرتے ہیں سٹکیں بھیجتے ہیں میں سوال کرتا ہوں امام بخاری کتنے عظیم امام ہیں باپ بھی عالم ہے باپ بھی تاجر ہے باپ عرب پتی یہ فروخ صاحب بھی تاجر ہے باپ بھی تاجر ہے باپ بھی عالم ہے آگے سنیے محمد بن اسماعیل بخاری اسماعیل کا بیٹا خود بھی تاجر ہے خود بھی امیر ہے مگر سنیے سنیے باپ بھی عالم ہے بیٹا بھی عالم ہے عالم تک بات نہ رہی باپ اکیلا عالم ہے بیٹا عالم بھی ہے محدث بھی ہے مصنف بھی ہے امت کا مفکر بھی ہے بیٹے کی کیا شان ہے امام بخاری تاجر بھی ہیں تاجر کے بیٹے بھی ہیں باپ عالم بھی ہے بیٹا بھی عالم ہے مگر عالم ہی نہیں محدث بھی ہے مفکر بھی ہے سنیے ذرا دھیان سے کتابوں کا مصنف بھی ہے اور امام بھی کون سا ہے 184 سال بعد پیدا کے امام بخاری نے 36 سال کی عمر میں 7297 حدیثوں صحیح بخاری سے لکھ کے دین محمد محفوظ کر دیتا پوری امت احسان کرتا قیامت تک دین محمد پڑھتے رہنا اللہ اکبر نعرے بازی کی گفتگو سنیں آج کی تقریر آپ نے اپنے دلوں میں لے کے جانی ہے میں پیغام دینے آیا ہوں قرآن و سنت کانفرنس میں آپ کے دلوں کی بات نابیلا کرنے آیا ہوں کہ آپ پالش ہو کے جہاں سے جائیں یہ ممی ڈیڈی بچوں کو کیا پتا ہے کہ دین کا علم کیسے ملاتا ہے سنیے سنیے جتنے بیٹھے ہیں یہ سارے غیور مسلمان بلدیہ چوک میں بھورے والا میں آج اللہ رسول کی بات سننے آئے میں سمجھانے لگا ہوں 36 سال کا
नौजवान है, सही बुखारी लिख दी है। सुनिए सुनिए, 36 साल का नौजवान है, उसके बेटे का नाम किसी को नहीं आता। कोई कहता इमाम बुखारी की औलाद है, कोई कहता औलाद नहीं थी। सुनिए, इसकी पहचान ना बाप बनाओ, इसकी पहचान ना दौलत बनी, उसकी पहचान ना माल बनाओ। इमाम बुखारी की पहचान पैगंबर की हदीस बनी। तमाम मसालक के लोगों ने इमाम बुखारी की लिखी हुई किताब को कुरान के बाद दर्जा दे दिया। आज पूरे पाकिस्तान में हर मसलक कहता है कुरान के बाद अगर किताब तो सही बुखारी। वजह क्या? इमाम बुखारी अमीर थे, ताजर के बेटे थे। साडे इत्थे ताजरां दे मुंडे खुसरे ने चांदे, साडे इत्थे ताजरां दे मुंडे मेहंदियां कढ़दे ने, साडे ताजरां दे मुंडे गड्डियां दे शीशे खोल के डैक वजांदे ने ते छू करदे लाखों लंघदे ने। बारिश होवे ते पानी चो दड़ा के गड्डियां लंघदे ने। सुनिए, ये पूरे के ताजरों के घर में जलसा है, ये दुकानों के मालिकों के घर में जलसा है। आज मैं इन ताजरों को फिक्र देने आया हूँ कि अपनी औलाद को इंग्लिश प्रेसिडेंट डाबी ने टेंस के आखिर में ताती आए ही शी इट में तर्जमा करते। ये ही शी इट सिखाने वालों, जब पैगंबर ने पूछ लिया जिसका कलमा पड़ा था, मेरे नाम पे झंडियां लगाता था, मेरे नाम पे मिर्चें लगाता था, मेरे नाम पे केले लगाता था, मेरे नाम पे नारे लगाता था, मेरे नाम पे गाड़ियां के शीशे तोड़ देता था, मेरे नाम पे इसके रसूल के नारे लगाता था, चौक ब्लाक करता था। मुझे बता, तेरे बेटे की मेमोरी में, तेरे बेटे के दिमाग की हार्ड डिस्क में, तेरे बेटे की मामनी में, तेरे बेटे के दिमाग में, जनाब अल्लाह कार्ड में, सुनिए सुनिए, हार्ड डिस्क में तेरे नबी की हदीसें कितनी थी और दुनियादारी के गाने, दुनियादारी के नंबर, लोगों की लड़कियों के नंबर, लोगों की लड़कियों की तस्वीरें कितनी सेव थी। बता, उस दिन जवाब क्या देगा कि अंग्रेज की तालीम पे मैंने करोड़ों लगाया, मोहम्मद अरबी की तालीम पे मैंने एक खल मस्जिद को भेजी थी। मदरसे एक मुंडा पढ़ता है ते जाओ एक खल दे। क्यों? मुंडा कुरान पढ़ता उथे। हाय हाय, सच्चाई छुप नहीं सकती बनावट के असूलों से, खुशबू आ नहीं सकती कभी कागज के फूलों से। आज कितने मुसलमान बैठे हो, जरा सोचिए सोचिए, हमने हदीस रसूल सीखने के लिए कितना खर्च किया है। यहाँ जितने बच्चे हैं ये तो लिबास भी नहीं अच्छा खरीद सके मस्जिद में जाने के लिए, ट्राउजर पहन के मस्जिद जाते हैं। सुनिए, ऐसे लिबास पहन के मस्जिद जाते हैं जिस लिबास में जिस्म के हर अज़ा नजर आते हैं। हमारे पास तो अच्छा लिबास भी ना रहा। हालांकि अल्लाह ने कुरान मजीद में कहा कि नबी ज़ेबो ज़ीनत के साथ तुमने मस्जिद में आना है। अगर आईजी ऑफिस जाएं, अच्छे कपड़े पहन के जाता है, असिस्टेंट कमिश्नर के दफ्तर जाएं, अच्छे कपड़े पहन के जाता है, आईजी के ऑफिस जाएं, अच्छे कपड़े पहन के जाता है, किसी जज के कमरे में जाएं, अच्छे कपड़े पहन के जाता है, किसी ऑफिसर के कमरे में जाएं, अच्छे कपड़े पहन के जाता है, तहसीलदार के कमरे में जाए, अच्छे कपड़े पहन के जाता है। जब भी जाता है गंदे कपड़े पहन के, तो मस्जिद में जाता है जो सारी कायनात के रब का घर है। सोचे, ससुराल जाते हो, कुड़माते जाते हो, अच्छे कपड़े पहन के जाते, मगर ये मस्जिद में लोगों के कपड़े देखा करो। ये लड़के जब पार्क जाते हैं, यूथ फेस्टिवल में जाते हैं, जब ये अपनी पार्टी में जाते हैं, बताएं उस टाइम लड़कियों और लड़कों के कपड़े देखने वाले होते हैं, मगर जब ये मस्जिद जाते हैं तो इनका हाल देखो। अपनी औरतें देख लें, जब ये बाजार आती हैं तो कपड़े कितने खूबसूरत, जब शादी पे जाती हैं तो कितने खूबसूरत, मगर जब खामद को घर में कपड़े दिखाने तो बिल्कुल गंदे तरक के कपड़े पाए होते हैं। फिर कहती हैं हमारा खामद हमारे पास नहीं बैठता। बदबूदार औरतों के पास कौन बैठता है? गंदे मंदे कपड़े पहनने वाली औरतों के पास कौन बैठता है? सोचें, फिक्र दे रहा हूं आज पूरे में कि हमने सीखा क्या है। आज तक 2024 आ गया, साडा गवांडी मुल्क चांद पे पहुंच गया है और असी अजे तक मस्जिद सोने कपड़े पा के नहीं जा सकते। जुम्मे वाले दिन कितने बंदे जो अच्छे कपड़े पहन के मस्जिद में जाते हैं,
8 دن کے بعد جمعہ آتا ہے، جیڑی قوم 8 دنوں اچھے کپڑے پہن کے خوشبو لگا کے جمعہ الدن ٹائم نہ مسجد نہیں جا سکتی، اس قوم کا اسلام سے کیا لینا دینا؟ اپنے فنکشن میں تو بڑے سج پوچھ کے جاتے ہو۔ اکثر نمازی میں نے دیکھا ہے جمعے کی نماز کے ساتھ جماعت کے ساتھ کھڑے ہوتے ہیں، خطبہ نہیں سنتے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ 36 سال دی عمر دے اندر صحیح بخاری لکھ دیتی، 63 سال عمر پائی امام بخاری نے، تے سنیا جے تاجروں ایماندار کنے نے امام بخاری، تسی بخاری جو صرف نماز دا طریقہ لب دے جے، بخاری دے وچوں صرف گٹیاں دے ہوتے سلوار رکھن اچھی رکھن دا طریقہ لب دے جے، صرف نماز پڑھن دا طریقہ لب دے جے، صرف کسے نو ہٹ کرن دا طریقہ لب دے جے۔ او میرے سونے مسلمان بھائیو، امام بخاری دا کردار بھی پڑھ کے دیکھ لو نا، سنیے ذرا دھیان دینا۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ میرا تجارت کر دینے، تاجر صدوق الامین تحت ظل العرش، ایماندار تاجر اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ آج بلدیہ چوک کے تاجروں وہ پورے دے تاجروں ذرا سنیے دھیان دینا، امام بخاری بھی تاجر ہیں، اس کا مطلب ہے امام مسجد اپنا کام کرے ساتھ کوئی گناہ نہیں، امام مسجد اپنا بزنس کرے تو کوئی گناہ نہیں، مگر بدگمان نہ بنیا کرو کہ انہیں بزنس مسیتوں بنایا ہے، انہیں گڈی مسیتوں بنائی ہے۔ اگر اس نے بنائی بھی ہوئے تے ویرا ہانڈی ابلی تے کنڈے کے دے سڑے، ہانڈی دے سڑے، مولوی جانے تے رب جانے، انہیں قبر چ جواب دینا ہے، حشر چ جواب دینا ہے۔ تینوں اس مسئلے تے نہیں پریشان ہونا چاہیے داؤ، ذرا لفظ سنیے، اللہ آپ کی عمر میں برکت فرمائے۔ کتنے دوست احباب بیٹھے ہیں، عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو، امام الانبیاء نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والیو، جتنی دیر میں گفتگو کراؤں یہ پیسے لے کے کسی دوست نے نہیں آنا، صرف آج کی تقریر آپ نے سننی ہے، ایک پیغام دینے آیا ہوں، میں ایک فکر دینے آیا ہوں، ذرا لفظ سنیے دھیان سے، میری ماما بھی سن، میرے برا بھی سن، ذرا دھیان نال۔ حضرت امام بخاری تاجر میں تجارت کر دے پہنے، تاجر باپ دا بیٹا ہے، خود بھی تاجر ہے، حدیث رسول دا علم سکھیا ہے، محدث بھی ہے، مصنف بھی ہے، امت دا مفکر بھی ہے کہ میرے پیغمبر دا دین پورے پہنچ جائے، میرے نبی دی حدیث پورے دے بلدیہ چوک چے پہنچ جائے۔ سنیے ذرا دھیان نال، میرا ایک بندہ آیا ہو کھان کے کہندا اللہ والے آؤ آ سودا کنے دا ہے، کہندا جی اینے دا ہے، کہندے نے مینوں 5000 دا بارے چے، تے کہندا جناب اللہ ٹھیک ہے۔ امام بخاری کہندے نے میں تینوں صبح دساں گا کہ تینوں سودا دینا کہ نہیں دینا، 5000 درہم دینار دا سودا دینا کہ نہیں دینا۔ سنیے ذرا عزیزان من، ان ویرا کاک چلے گیا ہے، حضرت امام بخاری بیٹا ادھر بیٹھ جا کے، حضرت امام بخاری بڑی ایمان والے نے، بڑی عزت والے ہیں، سنیے ذرا دھیان دینا۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ عرض کردہ پیاویں اپنی دکان کھول کے بیٹھے نے، ایک بندہ آیا، انما اموالکم اولادکم فتنہ، مال بھی فتنہ تے اولاد بھی فتنہ میں۔ ایک بندہ آیا آن کے کہندا حضرت اے سودا دینا ہے، کہندے کنے دا دینا ہے، کہندے جناب میں اینے دا دینا ہے۔ سنیے دھیان نہ، کہندا جی 10000 درہم میرے کو لے لو، درہم دینار لے لو۔ حضرت امام بخاری کیا کہتے ہیں، نہیں بھائی میں راتی ارادہ کر لیا سی، میں سودا انہوں دینا ہے جڑا مینوں 5000 درہم دینار لا کے گیا سی۔ عزیزان من، حضرت امام بخاری نے سودا انہوں دیتا جنہ ایویں نہیں لیتا، قرآن دا حدیث آندی ہے، امام بخاری نے پہلی حدیث جڑی نقل کی ہے، انما الاعمال بالنیات، میرے پیغمبر نے فرمایا ہے ہر عمل دا دار و مدار نہیں تھا دینے۔ حضرت امام بخاری کہندے نے میں نیت کر چکا تھا، میں ارادہ کر چکا تھا، لوگوں ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلاتم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے، تم دیئے بات مخالف سے نہ گھبرائے کعب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ حضرت امام بخاری نے ساری نقصان برداشت کر لے آئے، اور لوگوں ساری نقصان برداشت کر لے آئے، ہے
ہے کوئی بورے میں ایسا تاجر ہے کوئی بورے میں ایسا تاجر وہ پنجاں دی چیز ہے 55 چ ویچے تے پھر تینوں ٹھنڈ پیندی ہے 1000 دی چیز ہے 5000 چ ویچے تے پھر تینوں ٹھنڈ پیندی ہے وہ 10000 دی چیز ہے 20000 چ ویچے تے پھر تینوں ٹھنڈ پیندی ہے آئے میرے اللہ پھر اس کو بھی حرام کرتا ہے گاہک نو کہنا ہے جے تیرا نانا میرا بیلی نہ ہوندا میں تیرے کول 25000 لینا سی میں تیرے کو کمایا کچھ نہیں جے تیری ماما میری پھپھی نہ ہوندی تے میں تیرے کول 22000 لینا سی پر ہن میں تیرے کو کچھ نہیں کمایا 10000 دی چھل لا کے بھی اودے تے احسان چاڑنا پیا ہے اوے بے ایماناں دے آئی جاؤ اوے بنارسی ٹھگاؤ اوے 420 نمبر تاجراؤ آج اپنا کردار ویکھ اور امام بخاری دا کردار ویکھ حضرت امام بخاری کی کہندے پینے میں ارادہ کر چکیا سا کہ میں اس بندے نو مال دے دینا ہے انہوں دسیا بھی نہیں کہ میرا 10000 دا وکدا پیا سی انہوں آندے نے سنیا جذرا دھیان دے نال اوے دکاناں تے بیبیاں آن تے کہنا پترا کپڑا پرا رکھ دے ویکھ چکیا ہے او بی بی آندی وے ویرا مینوں وکھاؤ نہیں پہنا اے ویکھ چکیا ہے آندی نہیں اے میں لے جانا مینوں پسند ہے دیکھو دکاندار دیاں مکاریاں چلاکیاں ویکھ ایک ایک شے ایک ایک جگہ دے رکھی ہوندی ہے آندے بس آخری نہ گئے جے پاریاں کو بکرا لین جاؤ تو آندے آخری نہ گئے جے کسائیاں کو گوشت لین جاؤ تو آندہ آخری جناب اعلیٰ آپ پٹ رہ گیا ہے حالانکہ انہیں پیچھے کپنا بھی رکھیا ہوندہ ہے پر گاہک نو آندہ آخری رہ گیا لے جا تیرے لی رکھیا ہے آئے میرے اللہ یہ دنیا والے من گشب علیسا منہ جس نے ملاوٹ کی وہ ہم سے نہیں صورت سنیے ذرا مائدہ تعاونو علی البر والتقوی ولا تعاونو علی الاسم والعدوان نیکی دے کماں چ تامن کرن والا برائی دے کماں تو روکن والا برائی چ ساتھ نہیں دیندا نیکی دے کماں چ ساتھ دیندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین واللہ یحب المحسنین اور لوگوں ذرا سنیے دھیان نال جننے میرے دوست احباب آئے نے حضرت امام بخاری کی کہندے نے سودا تینوں ہی دینا ہے کیونکہ میں ارادہ کر چکیا سا آج کتنے دکاندار نے کتنے مسلمان نے 5 لاکھ دے پلاٹ دا بیانہ کیتا ہے 3 مہینے دا ٹائم دیتا ہے اللہ دی قسمیں 90 دنوں تک دعا کر دینے اللہ کرے دے کل پیسے نہ بنن تے میں بیانہ رگڑ جاواں اللہ کرے دے کل پیسے نہ بنن تے میں سور کھا جاواں میں خنزیر کھا جاواں اوے کلمہ بھول گیا مال دولت سینے لا لی کلمے چ میرے نبی نے کی کیا ہے مومن ہوئے جدی زبان تے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہے جو اپنے واسطے سوچنا ہے وہ مسلمان واسطے سوچنا ہے مدینے چ کسے نو کنڈا لگے تے پورے چینج لگے جویں مینوں ہی کنڈا لگا ہے بینا جی پورے چ کسے نو کنڈا لگے تے عارف چ انج ہی سمجھنا جویں مینوں ہی کنڈا لگا ہے جویں مینوں ہی نقصان ہویا ہے آج کتنے مسلمان ہیں جڑے رات نو لوکاں نو برباد کر کے سوندے نے باپ بیٹے نو برباد کر کے سو رہا ہے بیٹا باپ نو برباد کر کے سو رہا ہے بھائی بھائی نو برباد کرن دیاں سوچاں لے کے سو رہا ہے بہن بھرا نو برباد کرن دیاں سوچاں لے کے سو رہی ہے ہمسایا ہمسائے نو برباد کرن دا سوچ رہا ہے کرایہ دار مالک مکان نو برباد کرن دا سوچ رہا ہے مالک مکان کرایہ دار نو برباد کرن دا سوچ رہا ہے مولوی نو برباد کردہ ویکھ کے خوش ہو رہا ہے مولوی رات نو سوندا ہے یا اللہ بھلا مولوی دی سویرے عزت دا جنازہ نکلیا ہوئے ہائے میرے اللہ جے قاری قرآن میں کہوں وہاں سویرے اس قاری دی غیرت دا جنازہ نکلیا ہوئے مینوں خبر ملے بھلا مولوی دی عزت برباد ہو گئی ہے جے میں وکیل ویکھاں وکیل سو رہا ہے آندا یا اللہ صبح میرے مقابلے والے وکیل دی عزت دے غیرت دا جنازہ نکل جائے برباد ہو جائے خاندان لٹیا جائے وہ دی دنیا چ خزت تے عزت دا جنازہ نکل جائے سنیے ہم نے کلمے کو کیا سمجھا ہے میرے نبی نے فرمایا المسلم اخل مسلم مسلم دا بھائی ہے انما المؤمنون اخوہ مومن دا بھائی ہے آج کتنے مسلمان ہیں نہ زبان تو مسلمان تو محفوظ ہے نہ ہاتھ تو مسلمان تو محفوظ ہے نہ دماغ تو مسلمان تو محفوظ ہے نہ سوچ تو مسلمان تو محفوظ ہے او لوگو یا ایوہ الذین آمنوا
انفسکم و اہلکم نارا، اپنے آپ نو بچاؤ، اپنے اہل و عیال نو بچاؤ، جہنم دی آگ تو بچاؤ، قبر دے عذاب تو بچاؤ، حشر دے میدان دی سختی تو بچاؤ، وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ وہ دن اینا دردناک ہوئے گا، وہ شاؤنڈیاں ہون گیاں، عورتاں دے جسم تے لباس نہیں ہوئے گا، مرداں دے جسم تے لباس نہیں ہوئے گا۔ سنیے سنیے ذرا دھیان نال، آج کتنے دوست باپ بیٹھے ہیں، اپنا کردار دیکھے۔ لوگوں سنو ذرا، تساں دین نہ پیار کی کیتا ہے، یہ قرآن و سنت کا نظام ایسے نہیں پہنچ گیا۔ حضرت سعید بن عمر آئے نے، آندے نے عمر مینوں گورنر بناتا ہے، کہندے ہاں جی تانوں گورنر بنا دیتا ہے۔ لوگوں یہ ہیں اللہ سے ڈرنے والے لوگ، وَخَافُونِي إِن كُنتُم مُؤْمِنِينَ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ جڑا اللہ تو ڈرے ہو دے واسطے دو دو جنتائیں، جڑا سنیے دھیان دینا۔ حضرت سعید بن عمر میرے نبی دا غلام ہے، لوگوں سنیے ذرا دھیان نال، گورنر بن کے چلے گئے۔ حضرت عمر نے ایک دن چھاپا مارے آؤ، میں ویکھا نا میرا گورنر کنہ کو اللہ تو ڈرن والا ہے، یہ دی کارکردگی ویکھ کے آمانو۔ حضرت عمر نے جا کے یہ جسٹس قاضی فائز عیسیٰ صاحب نے اوپن عدالت آج لگائی ہے، کیمرے پہ قاضی فائز عیسیٰ صاحب کی عدالت لگی ہوتی ہے، ساری دنیا دیکھ رہی ہوتی ہے۔ اگر آئی سلوٹ یو عمر، آئی لائک یو عمر، آئی مس یو عمر، آج بھی امت تمہیں مس کر رہی ہے کہ یہ کیسا نظام دیا امت کو۔ حضرت عمر نے اوپن عدالت لاتی ہے۔ حضرت سعید بن عمر تیرے جیسے نہیں سن کہ مکاری کر دے، صحابہ دل دے بھی صاف نے، صحابہ کنہ دے بھی صاف نے، صحابہ اکھاں دے بھی صاف نے، صحابہ زبان دے بھی صاف نے، صحابہ کردار دے بھی صاف نے، صحابہ گفتار دے بھی صاف نے، صحابہ رفتار دے بھی صاف نے۔ اپنا کردار دیکھئے، مکاریاں چھوڑو، مکاریاں چھوڑو، مکاریاں چھوڑو۔ آؤ آئے آج تینوں عدالت چے پیس ہونا پیجے، جھوٹی بیماری دی درخواست لے کے وکیل نو کہنا ہے جج کو آج میری جان چھڑا دے۔ اگلے دن عدالت گواہ مانگ دیئے، کہنا میں گواہ میرے کم گئے، جنازہ پڑھن گئے نے۔ اوہ 20 سال شہادتہ نہ کرانے والو، پھر قصور ججوں کا نکالتے ہو، پھر قصور پولیس کا نکالتے ہو، پھر قصور وکیلوں کا نکالتے ہو، ہمیں انصاف نہیں ملتا ہو۔ اس منہ سے یہ باتیں کرتے ہو مکارو، اور 420 بنارسی ٹھگو، اور سیاسی پنڈتو، سیاست دا نوال ویک کے تسا مذہب دے نال بھی مذاق شروع کرتا ہے، قبر نال بھی مذاق شروع کرتا ہے، حشر نال بھی مذاق شروع کر دیتا جائے۔ بتاؤ کسے وکیل نے تینوں چٹھی پائی ہوئے کہ آج بہانے والی درخواست دینی ہے، کسے جج نے تینوں فون کی دعوے کہ آج تو بہانے والی درخواست دینی ہے، کسے پولیس افسر نے کیا ہوئے کہ جھوٹی درخواست دے دو، میں آج تھانے جو ریکارڈ لے کے نہیں جا سکتا ہوں، میں چلان سبمٹ نہیں کرا سکتا ہوں، میں تفتیش لے کے پیش نہیں ہو سکتا ہوں، میں مکال مال مقدمہ لے کے پیش نہیں ہو سکتا ہوں۔ وہ لوگوں میں محکموں کو پڑھ چکا ہوں، میں نے پولیس میں خطاب کیے، میں نے جج صاحبان کو خطاب کیے، میں نے وکیلوں کو خطاب کیے، میں نے یونیورسٹیوں میں خطاب کیے، میں نے کالجوں میں خطاب کیے، میں نے اب افسران بالا کو خطاب کیا ہو، میں نے وزیر اعظم کو خطاب کیا ہو، میں نے جناب اعلیٰ یہ بیوروکریسی ریٹائرمنٹ لے کے جان والے افسران سے خطاب کیا ہو، میں سوال کرتا سوئی نادرن گیس سے خطاب کیا ہو، میں نے واپڈا کے افسروں کو خطاب کیا ہو۔ اللہ کی قسم اٹھاتا ہوں تمہاری اچھی بچی مجھے سب پتہ چل چکا ہے۔ میں سوال کرتا ہوں یہ پورے کے لوگوں سے کہ اپنا ایمان بتائیں، کسی وکیل نے کہا ہو آج جھوٹی درخواست تم دو میں تمہاری جان چھڑا دیتا ہوں؟ سب تم خود کہتے ہو کہ میں گلٹی ضرور ہوں پر میں نو بچانا، میں گناہگار
गुनाहगार जरूर आऊँ पर मैनू बचा ना हो, मगर सदके जावां सहाबा जैसे मुसलमान बन जाओ, सहाबा जैसे मुसलमान बन जाओ, सहाबा जैसे मुसलमान बन जाओ, सहाबा जैसा किरदार अपना लो, सहाबा जैसी गुफ्तार अपना लो, सहाबा जैसी रफ्तार अपना लो। सईद बिन आमर ने यह भी नहीं कहा मुझे वकील करने की मोहलत दी जाए, मुझे माल मुकदमा इकट्ठा करने की इजाजत दी जाए, मुझे अदालत में पेश होकर जवाब देने के लिए तैयारी की जरूरत है। हजरत उमर फारूक बैठे हैं, ये चीफ जस्टिस काजी उल कज़ा बन के बैठे हैं। हजरत सईद बिन आमर अब गवर्नर नहीं एक मुल्ज़म बन के खड़े हैं। आपने फरमाया लाओ अल्जाम लगाने वालों, क्या अल्जाम लगाते हो? एक बंदे ने अल्जाम लगाया, सुनिए सुनिए जरा ध्यान नाल। एक बंदे ने अल्जाम लगाया, की अल्जाम लगाया ये रोज लेट आउंदे ने। हजरत ने ये नहीं कहा इहदा वाच लिस्ट च नाम लिख लो, इन्हें गवर्नर के खिलाफ शिकायत लाई है, इहदा वाच लिस्ट च नाम लिख लो, इत्थे साडे एमपीए नूं वोट ना दईए, वो साडी गली दा टेंडर रखा देंदा है, साडी सड़क दा टेंडर रखा देंदा है, साडे सरकारी स्कूल दा टेंडर रखा देंदा है कि इस वार्ड चो मैनू वोट नहीं लभे, ऐस गली चो मैनू वोट नहीं लभे। और दुनिया के बनारसी ठगाओ और सियासी पंडितों, उम्मत को बर्बाद करने वालों, इस्लाम के नाम पे दब्बा बन के जीने वालों, इस्लाम के नाम को दागदार करने वालों, तेरा सुनिए ध्यान नाल। हजरत सईद बिन आमर कहते ने जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी हुक्म करो की मसला है? कहते की एतराज है? कहते जी रोज लेट आउंदा है। हजरत उमर कहते ने सईद बिन आमर जरा दस ना रोज लेट क्यों आना है? कहते हजरत मैं आटा गुनना अपने हत्थां नाल। और सुनो पूरे वाले हो, साडा चपड़ासी मान नहीं, साडा अफसर दे दरवाजे अगे जिहड़ा बाहर चमचा खड़ा हुंदा है ये चमचा मान नहीं, अफसर तो ज्यादा झिड़काएं चमचा मारदा है, अफसर तो ज्यादा पिस्ती है चमचा करदा है। पर सईद बिन आमर खड़े हैं, वक्त का गवर्नर है ना। जी सुनिए बच्चे बातें छोड़ो है, बातें सुनो ध्यान से, छोड़े बातें। आप इधर आ जाइए प्लीज। तुम हजरत सईद बिन आमर सामने खड़े हैं, गवर्नर है। और सुनिए सुनिए जरा ध्यान, साडे इत्थे निके जे अफसर दे किन्ने चमचे ते नौकर ने, किन्ने नौकर ने। हाय हाय साहब नहीं चाय पी रहे, डब के मर जाओ, अफसरां दी कबर च तू नहीं पैना। साहब चाय पी रहे, वो यतीम जिहा बच्चा बाहर लेके माँ बैठी बेवा रो रही है। हाय इन अफसरों की अदालत का क्या बनेगा? इनके दरवाजों पे कितने बेचारे बूढ़े बुजुर्ग बाहर खड़े होते हैं, मगर ये चमचागिर अफसरों के दरवाजे पे खड़े होने वाले उनके असिस्टेंट कहते हैं चलो उधर जाके बैठ जाओ, साबुनी अभी चाय पी रहे हैं, साबुनों का दर्द अभी सर दर्द हो रहा है। जरा सुनिए ध्यान से। हजरत सईद बिन आमर आंदे ने मैं गवर्नर हाँ, मैं अपने हाथ नाल आटा गुनना है। हाय मेरे अल्लाह, उम्र को गवर्नर कैसे मिले हैं? आटा अपने हाथ नाल गुनदा पिया है, अपना हाथ नाल। साडे मुल्क च आटा गुनीए ते रन मरीद दा फतवा है, बेगम दे नाल काम करिए ते रन मरीद दा फतवा है। इनू काले इलम दे तवीज पैने, ये बुढ़ी थले लगावे, इब्न जी रन मरीद है, ये जोरू का गुलाम है। और सुनिए सुनिए सुनिए, हराम मुंह को लगा कर जिंदगी में सोने वालों, हराम खोरो, तुम्हें हराम लग गया ना, इसलिए तो तुम किसी के बाजू पे मान करते हो, किसी के कंधे पे बोझ बनते हो, किसी के कंधे पे रख के चलाते हो। और सुनिए वक्त का गवर्नर कह रहा मैं अपने हाथ नाल आटा गुनना है, ते मेरी बीवी बच्चे खिलांदी है, ते फिर मैं बच्चे फड़ लेना है, ते मेरी बीवी रोटियां पकान लग पैंदी है, ते इन्ने दे विच मैं लेट हो जाना है। हजरत उमर भी रो रहे ने, शिकायत लगाने वाला भी रो रहा है, फारूक आजम भी रो रहे ने, शिकायत लगाने वाला भी रो रहा है, मुआशरा भी रो रहा है, जमा होने वाले भी रो रहे हैं, अदालत का काजी भी रो रहा है, जिस पे इल्जाम लगा है वो भी रो रहे हैं। वक्त का गवर्नर है। हजरत उमर कहते ने तुसी कोई मुलाजम रख लेना सी, कहते मैनू डर लगता है कि अल्लाह क़यामत नूं कह ना दे जेड़ा काम हाथ ना कर सकता सा तू राया ते बोझ क्यों बने, तू गले ते बोझ क्यों बने। मैं लाहौर गवर्नर को मिला हूँ, मैंने पाकिस्तान के गवर्नरों से मुलाकातें की, एक गवर्नर नहीं कई गवर्नरों से मिल चुका हूँ, मगर
سنیے ذرا دھیان سے، ان گورنروں کے جا کے گورنر ہاؤس میں دیکھے 200 گورنر کا ملازم ہے، 100 گورنر کا ملازم ہے۔ آؤ میں سوال کرتا ہوں، لوگوں سنیے ذرا دھیان سے، عمران خان صاحب نے کہا تھا میں گورنر ہاؤس ختم کر دوں گا، مگر نہ کر سکا۔ لوگوں اپنے وعدے کب کوئی پورے کرتا ہے؟ امید تھی کرا دے گا۔ گورنر ہاؤس میں کام کیا ہے؟ صرف یونیورسٹیوں کا چانسلر ہے، صرف بچوں کو سندھی جا کر دیتا ہے، مگر جا کے دیکھو 200 غلام بیٹھا ہوا ہے، وہاں 200 نوکر چاکر، گاڑی کا گیٹ کھولنے والا ایک نوکر ہے، ایک گاڑی کو دھلانے والا نوکر ہے، ایک گاڑی کو چلانے والا نوکر ہے، ایک گاڑی کا کام کرا کے لانے والا نوکر ہے، ایک ورکشاپ کا نوکر ہے، ایک مکینک ہے، ایک الیکٹریشن ہے۔ آئے میرے اللہ، خان سامائے روٹیاں پکانے والا ہے، کھانے پکانے والا، مختلف ذائقے رکھنے والا شیف رکھا ہوا ہے۔ آئے اس امت کے گورنر کا حال، وہ امت کا گورنر ہے، 22 لاکھ مربع میل کا حکمران ہے عمر، سامنے گورنر بٹھایا ہے، کہتے جی میں لیٹ ہو جانا ہے، آج ذرا سوچ کے جواب دینا، ادھر تمہارے چھوٹے جے افسر کے پاس کتنے نوکر ہیں؟ آئے میرے اللہ، 8 گھنٹے 6 گھنٹے ڈیوٹی کر دینے، ریٹائرمنٹ دے بھی پیسے لے دینے، بجلی بھی فری بال دینے، پھر کنیا کلتوں کتوں دا مال بھی کھان دینے۔ کاش کتے حج دی تقریر تیرے دل میں اتر جائے، اللہ کی قسم تیرا تزکیہ نفس ہو جائے گا۔ لوگوں اپنے ضمیر کو جھنجھوڑو، اپنے کردار کو دیکھو، اپنے کردار کو دیکھو، صحابہ کی زندگی دیکھو، کامیاب لوگوں کی زندگی دیکھو، اپنی زندگی دیکھو، نظام مصطفیٰ کو دیکھو، نظام خلافت کو دیکھو، خلفائے راشدین کی خلافت کو دیکھو، اور اپنا نظام سیاست دیکھو، اپنا نظام مینجمنٹ ملک دیکھو، اپنے ملک کی مینجمنٹ پلان پہ دیکھو، اپنے ملک کے پالیسی دیکھو، اسلام کے ماننے والوں کا نظام دیکھو۔ حضرت سید بن عمر کھڑے ہیں، لوگوں ایک بندہ کھڑا ہو گیا، کہتا جی مینوں ایک اور میرا گورنر 15 دنوں بعد چھٹی بھی کر لیندہ ہے، اور سرکاری نوکریوں پہ رشوت دے کے لگنے والوں، پھر مرضی سے دفتر میں جاتے ہو، مرضی سے دفتر سے واپس آتے ہو، مرضی کا ٹائم دفتر کو دیتے ہو، اے سی چلتا چھڑ کے آ جاندے ہو، بجلی چلتی چھڑ کے آ جاندے ہو، بجلی والے ہیٹر تے چایاں گرم کر دے ہو، قوم کو بجلی نہیں، دفتران جے سرکاری ہیٹر لگا کے ہوتے چایاں گرم ہو رہیاں، کافیاں بن رہیاں نے۔ آئے میرے اللہ، لوگوں اس ملک کا نظام برباد ہوتا دیکھو، اس ملک کو برباد کرنے والوں کو پہچانو، اس ملک کے نظام کو برباد کرنے والوں کو دیکھو، اس قوم کو قرضائی کرنے والوں کو دیکھو، ان راجے مہراجے، ان شہزادے، ان جناب اعلیٰ فریزادے، ان مغل بادشاہوں کو دیکھو۔ یہ مغل بادشاہ بھی اتنا خرچہ نہیں کرتے تھے جتنے ہمارے قرضائی پاکستان کے دفتروں میں بیٹھے لوگ کر رہے ہیں، مگر وہ ایک حضرت عمر دا گورنر ہے، 15 دنوں بعد ایک چھٹی کر دائے، وہ لوگوں پوسٹ ملازم بن کے تنہا کھانے والوں، وہ کام سرکار کا نہیں کیا، گھر میں بیٹھ کے تنہائیں کھانے والوں، ایم پی اے سے مل کے کھانے والوں، ایم این اے سے مل کے کھانے والوں، سینیٹر سے مل کے کھانے والوں، افسروں سے مل کے کھانے والوں، نوکری سرکار کی کرنی ہے، گھر میں بیٹھ کے تنہا لیتے ہو۔ اور لوگوں سنو، سوچو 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 کیا بنے گا؟ کتنے واسا کے ملازم گھر بیٹھ کے کھا رہے ہیں، کتنے واسا کے ملازم گھر بیٹھ کے کھا رہے ہیں، کتنے بلدیہ کے ملازم گھر بیٹھ کے کھا رہے ہیں، کتنے بٹوار خانے کے ملازم گھر بیٹھ کے کھا رہے ہیں۔ آج پاکستان کا نقشہ ناصر مدنی بلدیہ چوک میں دے جائے گا، یہ پاکستان کو برباد کرنے والوں کا تعارف کرا رہا ہوں، پاکستان کے نظام کو برباد کرنے والوں کی سیرت تمہیں دکھا رہا ہوں۔ اور دنیا میں 22 لاکھ مربع میل پہ، پھر 44 لاکھ مربع میل پہ، پھر 66 لاکھ مربع میل پہ اسلام کا پرچم لہرانے والوں کی سیرت تمہیں دکھا رہا ہوں۔ آج کتنے میرے دوست احباب بیٹھے ہیں، ذرا سنیے، میں دیکھ رہا ہوں سر نہیں ہل رہے، ہر بندہ اس ٹائم میں نے دیکھا اسلام کی فکر میں بیٹھا ہے، اسلام کی سوچ میں بیٹھا ہے، اپنی قبر اور اپنے حشر کی فکر میں بیٹھا ہے، اپنی قبر کی سوچ میں بیٹھا ہے، ہائے میرا کیا بنے گا؟ حضرت سید بن عمر کہندے نے جی اور شکایت دسو، کہندے جی 15 دنوں بعد چھٹی کر لیندہ ہے۔ سنیے اوے میرے بچوں،
जितने बुजुर्ग यहाँ बैठे हैं अपने बेटे को कहा हो कभी सरकारी दफ्तर के तुम मुलाजम हो 5 मिनट पहले पहुंचना है, तुम्हें क़यामत को 22 करोड़ अवाम को हिसाब देना पड़ेगा। वम्ताजुल यौमा अय्युहल मुजरिमून, लोगों क़यामत नु अल्लाह ने खरा लैदा कर देना, खोटा लैदा कर देना है, बेईमान लैदा कर देना, ईमानदार लैदा कर देना है। वो तनवीरा नबी थ्रैशर लग जाना है, कुंडी लैदा लैदा, ममनी लैदा लैदा, कनक लैदा लैदा, तूड़ी लैदा लैदा, उधर मिट्टी लैदा हो जानी है। इत्थे मिलावटां वाले भी राओ तेरे ड्रग इंस्पैक्टर जेली दवाइयां वका देंदे ने, इत्थे तेरे जनाबे वाला इंस्पैक्टर भर्ती होए ने पर जेली दवाइयां अज भी विक रहियां ने, जेलियां खादां अज भी विक रहियां ने, जेली अद्वियात खादों के साथ आज भी बिक रही है। लोगों गंदी मिठाइयां आज भी बिक रही हैं, गंदी खुराक आज भी बिक रही। अरब मुल्क में जी अंग्रेज मुल्कों में कोई फूड में मिलावट करे तो उसको भी इतनी बड़ी सजा है कि जिंदगी भर वो सोचेगा नहीं कि मैं किसी की जान से सेहत से खेलना है। हाय ओए मेरे ओ सोने हो चन्नो, ओए लकी दाल बेसन बना के बेचन वाले आओ, दावा निज़ाम मुस्तफा का लकी दाल बेसन बना के बेच देना है, लके चने बेसन बना के बेच देना है, लकी दाल दा आटा बना के बेच देना है, लकी कणक दा आटा बना के बेच देना है। ओए लोगों गंदे फल थले रख के उत्ते नवें फल रख देना में, गंदे आंडे बेच देना में, और एक्सपायरी डेटां चीज़ां बेच के बल्दिया तौर के ताजरान रबीउल अव्वल में लिख देते हैं गुलामा ने मुस्तफा, अंजमन फदाया ने मुस्तफा, अंजमन आशिका ने मुस्तफा। हाय हाय काश कभी मुस्तफा का किरदार भी अपनाया होता हो, मुस्तफा का किरदार भी अपनाया होता हो, सहाबा का किरदार अपनाया होता हो। सईद बिन आमर कहते ने मेरे को भी हुजर मौजूद है, मैं 15 दिन बाद छुट्टी क्यों करना है, जरा सुनिए सुनिए सुनिए, अल्लाह की कसम है वजीर आजम हाउस का खर्चा तुम जाकर देखो तुम्हारे होश उड़ जाए, तुम ना प्याला वजीर आला हाउस का खर्चा जाकर देखे तुम्हारे होश उड़ जाए, इधर जनाब टाउन नाजम का खर्चा देखे तुम्हारे होश उड़ जाए, हाय बल्दिया का खर्चा देखे तुम्हारे होश उड़ जाए। ये 22 लाख मुरब्बा मील का गवर्नर बैठा है, हजरत उमर साथ बैठे हैं, कहते जी दसो गवर्नर साहब तुसी 15 दिन बाद छुट्टी क्यों कर दे, पेशी नहीं पाई, तारीख नहीं लई। और सुनिए सुनिए 10-10 साल मुखालफों के केस दबाने वालों, मुखालफ पार्टियों के केस फैलों के नीचे रख के अपनी पार्टी का केस सुनने वालों, और सुनिए सुनिए जरा ध्यान से, ये कैसा निज़ाम हमारी दुनिया का है, ये कैसा निज़ाम हमारे मुल्कों का है। हजरत सईद बिन आमर रजी अल्लाह तआला कहते ने जी मैनू सवाल करो ना कि मैं छुट्टी क्यों करना है, कहते जी छुट्टी करना है, मेरे को एक सूट है, मैं सुबह नू धोना पाना है, शाम तक सुकदा नहीं, मैं अपनी बेगम की चादर लकना बनी होंदी है, एक सूट रखे आए ओह धोना ते ओह सुका लेना है। हजरत भी रो रहे ने, फरूक आजम भी रो रहे ने, ओ मेरे गवर्नर तू दूसरा सूट गले चो बना लेना सी, खजाने चो बना लेना सी, महंगी महंगी शेरवानियां सिलाने वाले हुक्मरानों, और सुनिए सरकारी खाते में अपने घर का माल किचन चलाने वालों, अरबपति एमएन ने असम्बली से जाकर देखो 1 रुपए की रोटी खाने वाले हैं, असम्बली से 1-2 रुपए की रोटी खाने वाले, कौम को 25 रुपए की रोटी मिलती है, कौम के पैसे से 2 रुपए की रोटी खाने वाले, ये अरबपति, ये करोड़पति, ये लखपति, एमपीए एमएन ने कौम के पैसे से तनहा लेने वाले, कौम के पैसे से हौसलों में अय्याशियों की जिंदगी बसर करने वाले। आज नासिर मदनी पूरे वाले आया है, मैं दुनिया को पैगाम दे चला हूँ, क़यामत को तुम मुझे नहीं कह सकोगे कि किसी ने मेरा ज़मीर नहीं झंझोड़ा था। हजरत सईद बिन आमर नूं कहंदे ने जी तुसी दूसरा सूट ही बना लो गले विचों, कहंदे इक्को गल मैनू दूसरा सूट नहीं बनान देंदे किते अल्लाह क़यामत नूं पुछ ना ले, कोई परह ना खड़ा होके मेरे ते शिकायत ना कर दे। अल्लाह मेरे को एक सूट भी नहीं सी, मेरे गवर्नर को 2 सूट सी। जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत के जहाँ है तमाशा नहीं है, मक्की हो कहला
مکان کیسے کیسے زمین کھا گئی نوجوان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی نوجوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کے جا ہے تماشا نہیں ہے اور ذرا سنیے دھیان دینا حضرت سعید بن عامر کہندے کتے کوئی پرہنا کھڑا کے نہ کہہ دے اللہ میں دی رایا جن کا ستا ساتھ میرے گورنر دی سیب لماری چے دوسرا سوٹ استری ٹنگیا سی آج کتنے بیٹھے ہیں تم نے رایا کو کیا انصاف دینا ہے تیری بیگم دے کپڑے سونے تے ماں دے کپڑے گندے تیری بیگم دے کپڑے استری تیرے باپ دے کپڑے گندے اور اپنے بیٹوں کو نتی بیکن ہاؤس ٹی پی ایس ایل جی ایس ایکسپورٹس یونیورسٹی میں پڑھانے والوں تیرے برا دے بچے ورک شاپاں چ رول گئے اوہ کروڑ پتی تاجرو اوہ لاکھ پتی تاجرو اوہ ارب پتی تاجرو اوہ سعید بن عامر تے ایک سوٹ لے کے بیٹھا ہے کتے میری رایا جب کوئی قیامت نہ کہہ دے اینا مامیاں دا کی بنے گا چاچیاں دا کی بنے گا پھوپھیاں دا کی بنے گا نانیاں دا کی بنے گا دادیاں دا کی بنے گا اور بینک میں پیسے رکھ کے پورے کی مہنگی پراپرٹی رکھ کے بیٹیوں کو زکاة دینے والوں بہنوں کو زکاة کھلانے والوں جب بہن بیوہ ہو جائے سارے بھائی کہتے ہیں بہن نو زکاة دینی ہے بہناں کہندیاں بہن نو زکاة دینی ہے ہاتھ جوڑ دیتا ہوں اللہ کا واسطہ ہے ان بیٹیوں کو زکاة نہ دینا ان بہنوں کو زکاة نہ دینا جس دن تمہاری بہن بیوہ ہو جائے بھائی کے بچے یتیم ہو جائیں اس دن اپنے ماں باپ کے پاس سارے بہن بھائی کٹھے ہو کے جائیں ان کو ہاتھ جوڑے ابو جی یہ دکان میں 25 لاکھ حصہ بہن کا بنتا ہے اس مکان سے 10 لاکھ بہن کا حصہ بنتا ہے اس گاڑی سے میری بہن کا 5 لاکھ حصہ بنتا ہے اس موٹر سائیکل سے صرف 10,000 میری بہن کا حصہ بنتا ہے یہ ٹوٹل 30-40 لاکھ روپیہ بنتا ہے سارے پیسے کٹھے کرو اسی اپنی بہن نو حصہ دینا میری بہن فروغ دے گھر پانڈے نہ مانجے میری ماں کسے دے گھر جا کے برتن صاف نہ کرے میری بہن کے بچے چاچے کی ورکشاپ میں کام نہ کرے میرے بھائی کے بچے کسی ورکشاپ میں جا کے کام نہ کرے میرے بھانجے سکول جائیں کسی کی دکان کا نوکر نہ بنے اللہ نے تمہاری بیٹیوں کو فقیر نہیں بنایا اور پورے والوں تم نے بیٹیاں فقیر بنائی ہیں تم نے بہنیں خود فقیر بنائی اللہ نے تو اس کا حق دیا ہے اسلام نے تو اس کا حق دیا ہے میرے محمد نے تو اس کا حق دیا ہے آج کتنے چاچے اس جلسے جو بیٹھے نے جنہ دے برا رول گئے دکانہ دے پتیجے رول گئے پانچے رول گئے بہن دے بچے رول گئے عید والے دن میں انہوں کو کام کراؤں دے جائے اور کتنے چاچے بیٹھے ہو اور نمازی ہو تو سا مستان جے اندر سیاست ضرور کی دیئے مستان جے چگلیاں ضرور کی دیئے مستان جے امام دیاں بدگمانیاں دل جے ضرور رکھیاں نے پر کدی سوچے آجے ایک نمازی فوت ہویا ہے 30 نمازی کٹھی ہو کے دے گھر گئے جے جا کے پوچھیا بہن تیرے بندے دی تنہا کنی 30,000 تنہا ہے بہن چپ کر جاؤ ساتھ نبی 3 لاکھ سنو جھن لو تیان 10,000 پیاؤ بارو تیان 36 3,60,000 میں سال دا مسجد جو بے جانگا 30,000 مہینے دا تیرے کاراؤ تو کسے دے کار پانڈے مانجن نہیں جاناؤ اور تیرے بچہ کنویں چ پڑھتا ہے اے جی ایک 9ویں چ پڑھتا ہے ایک 10ویں چ پڑھتا ہے بہن پھر دوسرا ایک 11ویں چ پڑھتا ہے ایک 12ویں چ پڑھتا ہے بس 2 سال تسی 7,20,000 روپیہ وہ دے کار بھیج دو نمازی دی بیوہ کسے کے ہاتھ نہیں کرے گی اپنی عزت نمائش نہیں کرے گی اپنے جسم نو ویرا نہیں فروخت کرے گی اپنی عزت دا جنازہ نہیں نکالے گی غیرت کا جنازہ نہیں نکلے گا بیٹیاں کسی کے گھر کام پہ نہیں جائیں گے ماضی کے بچے کسی دکان پہ نوکر نہیں بنیں گے پڑھ لکھ کے افسر بن جائیں گے تم
نمازیوں کے 2 سال کے پیسے 7,20,000 کے ساتھ ایک نمازی کے بچے افسر بن جائیں گے. اللہ کی قسم ہے یہ 7,20,000 عرش عظیم پہ تیری دھوم ڈال دے گا. مسجد کے مینار پہ 2 کروڑ لگانے والوں یہ مینار تو 5 لاکھ کا بھی بن جاتا ہو تو اللہ کے گھر کی نشانی زار ہو جانی تھی. یہ مسجد ہے یہ بالکل اللہ کا گھر ہے. 1,95,00,000 روپیہ اگر اسی مسجد کی گلی میں نمازیوں کی بیوہ پہ لگ جاتا ہو, نمازیوں کے بچوں پہ لگ جاتا ہو, ان کے جوتے اچھے آ جاتے, ان کی جرابیں اچھی آ جاتی, ان کی چادریں اچھی آ جاتی, ان کے یونیفارم اچھے آ جاتے, رل کی امت غریب مسجدوں کے سائے کے نیچے رل کی امت کی بیٹیاں روندیاں ویک شریک وی بوئے ڈھولے دے بن ماما دے کامی ٹکڑے کھولے دے. اپنی ماما والی تھاں کوئی لیندہ نہیں, اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے. پھٹے پرانے کپڑے تن تے ہڈوندے نے, بھکھیاں رہ کے لوگوں ودی کٹی جے مل جاوے تے دینے. بادشاہ والے لاڈ آپ لڈان دینے. ٹھنڈے سالن لوگو کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے. تھتے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں, ماوک کوئی پت دے نکرے جگدا نہیں. شاموں شام شہروں کرنوں آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیرے لا لیندہ. بنا مطلب تو راکی کرنے والا کوئی لبدا نہیں, ماوک کوئی پت دی شے ٹکدا نہیں. انہیں ڈالر کمائے کل یار پوچھ دے روٹی کھاتی ہے کہ نہیں گل ماں پوچھ دی, راتی ستائے کہ نہیں گل ماں پوچھ دی, راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے, راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے. آئی فون لے آیا گل پت پوچھ دے, میرا زیور لے آیا گل بیوی پوچھ دے, کنی چھٹیاں لے آیا گل ماں پوچھ دے, کنی چھٹیاں لے آیا گل ماں پوچھ دے. ایک سال ہور لالا گل پت کر دے, شہر مکان بنا لا گل بیوی کر دے, شہر مکان بنا لا گل بیوی کر دے. ویزا ہور لوالا گل اولاد کر دی, چھٹی لے کے تو آجا گل ماں کر دی. جتنے بیٹھے جے لفظ سننے والا ہے, آج کتنے دوست نے جنہ روزے آ رہے ہیں ابیرہ اپنیاں پانچیاں پتیجیاں واسطے راشن دا انتظام کیتا ہے. اوہ مسجدوں کی صفوں پہ غریبوں کے بچے رل جاتے, یہ ماہ رمضان آ رہا ہے. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. او میرے بچوں بزرگوں دوستوں, موت کسی وقت بھی آ سکتی ہے, کسی کو بھی آ سکتی ہے. کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون.
जी कुरान आंदा कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत इन्नमा तवफ़्फ़ूना अजूरकुम यौमल क़ियामह व मन ज़ुहज़िहा अनिन नारि व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर मताउ दुनिया कलील वल आखिरतु खैरुन लिमन इत्तक़ा। कुरान कहता मालु वल बनून ज़ीनतुल हयातुद दुनिया वल बाक़ियातु सालिहात। ओ कितने दोस्त बैठे जे लफ्ज़ सुनने वाला है तेरे भरा नूं गड्डी वजी तेनू भी वज सकती है, तेरी भैन फौत हुई है तेरी भी मौत आ सकती है। अज भैन दे बच्चे रुल गए, भरा दे बच्चे रुल गए। अल्लाह की कसम ईद वाले दिन भी अपने यतीम पांचे भतीजों से काम कराते हो, उनको ऐश कौन कराएगा, उनको खुशियां कौन देगा। वो मेरे बुजुर्गों ये हाथ जोड़ देता है इस मजमे में, ये पूरे वाले के बल्दिया चौक में मेरे हाथ जुड़े हैं। मैं अपने चाहने वालों को हाथ जोड़ के अपील कर देता हूँ, ये जितने मेरे चन्न मक्खन कड़े बैठे हैं इन सारे चन्नों को अपील करता हूँ, लोगों रमजान आ रहा है, 2 लीटर दूध तेरे घर आए, 2 लीटर दूध अपने भरा दे यतीम बच्चों के घर भेज दे। तेरे करोड़ बैंक च पैने, तेरी 3 मंजिला कोठी है, तेरे भरा दे बच्चे मस्तां दियां सफर ते रुल गए तेरी उम्मत के बच्चे, मुस्तफा की उम्मत के बच्चे ये सबों पे रुल गए। लोग एक खजूर लेने के लिए तरसते हैं। वो मैं चच्चों से अपील करूंगा, तेरी दौलत तेरे बच्चों ने शराब पे उड़ा देनी है, गाड़ियां छूट के उड़ा देनी है, कोठियों की मंदिर पार्टियां करके उड़ा देनी है। इस मुल्क का निज़ाम कैसे बनेगा तो ये चलेगा। ये आखिरी बात है, पैगाम है, नोट करें। हजरत सईद बिन आमर कहते ने मैं एक सूट समाया है। बोलो क्या? हमारे वजीर आजम की शेरवानी पे कितना खर्चा आया होगा, हमारे सदर की शेरवानी पे कितना खर्चा आया होगा। सईद बिन आमर कहते ने जनाब मैं एक ही सूट रखे है, 15 दिन बाद छुट्टी कर लेना। हुन कलमा पढ़ के दसो, जितने ये सरकारी मुलाजम हैं ये अल्लाह से डर के छुट्टियां करते हैं, टाइम से पहले घर चले जाते हैं, टाइम से लेट आते हैं। कहते ने जनाब आखिरी जनाब आला शिकायत है, साडा गवर्नर शामों पीछे सानू मिलता नहीं, ये सहाबा का निज़ाम है, अजीज़ान मन ये खुलफाए राशिदीन का निज़ाम है, ये खिलाफत राशिदा है। अलैकुम बिसुन्नति व सुन्नति खुलफाए राशिदीन अल महदीयीन। लोगों लाजम पकड़ लो सहाबा खुलफा दी सुन्नत नू, जरा सुनिए जरा ध्यान नाल। अजीज़ान मन मेरे इमाम आली मुकाम हसन फरूक मेरा हाथ खड़ा कर मुझे पता चले फरूक किधर बैठा है। मेरा यार फरूक माशाल्लाह उमर चल्ला बरकत फरमाए। ये लफ्ज़ सुना के इजाजत चाहता हूँ। मेरे भाई बसरूरी साहब भी आ गए हैं, उलमा की जमात आ गई, मैं भी अपने आगे प्रोग्राम पे जाना है। ये आखिरी बात है, बरकत फरमाए। मेरा चन्न आ गया है, अल्लाह सेहत वाली जिंदगी देवे। मेरा यार सदीकी साहब भी आ गए नहीं, सियालकोट पसरूर की क़यादत आ गई है। जरा लफ्ज़ सुनने वाला बड़ा कीमती है। ओ पूरे दे पासियो लोगों इस्लाम दा निज़ाम कैसा है? कहते ने सानू तीसरी शिकायत है, साडा गवर्नर शामों पीछे सानू मिलता नहीं। इत्थे साडियां दफ्तरां च 2 बजे तो बाद ही कोई नहीं मिलता, हफ्ते नूं ते उक्का ही नहीं मिलते कि इतवार दी भी छुट्टी है नाल ही रगड़ लवांगे। देख लो कितने अफसर हैं वो हफ्ते को निकल जाते हैं, और बाबे साडे एडे अंतरे ने मौलवी नमाज पढ़ा के कदे काम गया होवे ना, कहंदे ने मौलवी दा मसीह ते दिल नहीं लगदा, ते तुसीं मौलवी कोलों बाल कढाउणे ने आ कुकड़ां दे भी आंडिया ते पाउणा है। मौलवी चरा काम गया तो जान दो। खैर साडी जमात च सारी मौलवी ने, मौलवी लेट होवे सही आप ही जमात करा लेंदे ने। मौलवी टूटियां ते भी आवे ते आंदे ने कोई गल नहीं अहीं नहीं पढ़ा सकदे, साडा नक वगदा। मां मस्जिद मसीते भी आ जाए ना तो शाह साहब
کیوں جی بولو بھئی میرا سیف رحمان چان ہے، ربانی صاحب آئے، عبدال جبار صاحب، میں سب کو بولو ہماری مسجدوں میں تو امام باہر چلے جائے ذرا اعتراض ہوتا ہے۔ یہ میرے بھائی آئے ہیں جناب عبدالوحید صاحب کے بیٹے ثناء اللہ اور جتنے دوست ہیں ذرا سنیں مسجدوں کے نمازیوں، اگر کوئی امام مسجد 5 منٹ لیٹ ہو جائے تو فان نہ لے کر آیا، مگر میں ویکھیا سی جمعے چ کئی بار مسجد دی اپیل کریے نا تے جنہیں کدی آنا نہیں نہ دینا ہوندا وہ اٹھ کے آندا مولوی جی ٹائم ہو گیا ہے، میں کہا تیرے زہر کھان دا ٹائم بھی مسجدوں کا نظام برباد کرتے ہیں، پلیوں دے نہیں سکتے تے مسجداں دے نظام چاہل ہوندے اور جدوں باہر پھٹیا تے بہندے ادوں کدی کڑی ویکھی صرف مسجد تے کڑی ویکھدے، شادیاں کڑی نہیں ویکھ دے، امام مسجد 3 گھنٹے انہاں دی جنجاں دا انتظار کردا ہے کہ نکاح پڑھانا ہے تو جرا رجسٹر لے کے بیٹھا ہوندا جنج 3 گھنٹے لیٹ ہوندے تے مسجدے بھائی مولوی جمعے چ مسجد دا فنڈ اکٹھا کردا ہوے نا تے بابے وچ کئی بہ کے کئی پڑھے لکھے مولوی جی ٹائم ہو گیا ہے، اپنے گھر دا بل تارنا ہوئے 7-11 کول جانا ہے کہ میرے میٹر نہ کٹیا جائے، اللہ دے گھر دا اگر بل کو کٹھا کرن لگ پے تے 5 منٹ اتے ہو جان تے نہ تانوں گڑا بچے کرے۔ سعید بن عمر کہندے نے اینو دسو جی کی شکایت ہے، کہندے جی رات نو ملتا ہی نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کہندے نے دسو، سعید بن عمر کہندے نے جناب میں شاموں پیچھے اپنے گھر دا کنڈا مار لینا ہے تے میں مسلے تے وضو کر کے کھڑا ہو جانا ہے اور کہنا ہے اللہ سونیا میں صبح تو لگ کے شام تک جڑے فیصلے کیتے نے اے میں اپنی عقل دے مطابق علم دے مطابق ٹھیک کیتے نے، جے کوئی غلطی رہ گئی ہوئے مینوں ایتھے ہی معاف کر دی، تیری عدالت میں جواب نہیں دے سکتا۔ آج کتنے افسر ہیں جو شام کو اللہ سے معافی مانگ کے سوتے ہیں کہ اللہ میرے سے کسی سے زیادتی ہوگی مجھے یہاں ہی معاف کر۔ میرے دوست جتنے بیٹھے ہیں نوٹ کریں، اپنی زندگی کو چینج کریں اور سنیں، نہ لڑنا نہ ہو بدارا ڈرنا ہے، جانتا زندگی قرآن حدیث پڑھنا ہے، سلی دیوے تھم توحید دبرنا ہے، جانتا زندگی قرآن حدیث پڑھنا ہے، روک لوے جگ سارا نوکرا رکنا ہمیں، روک لوے جگ سارا کاریاں رکنا نہیں، سامک سکتے نے ذکر قرآن دا مکنا نہیں، اسے عبادت وچ ہی جینا مرنا ہے۔ ہاتھ کھڑے کر کے سبھی گواہی ڈال دے، اگر قرآن کو پڑھنا قرآن کو عمل کرنا عبادت سمجھتے ہاتھ کھڑے کرو مجھے پتہ چلے، جو قرآن کو عبادت سمجھتے پڑھنا عمل کرنا، لو اب دوبارہ کہنا ہے یہ آواز پورے میں جائے کہ یہ کرسیوں پہ لوگ بیٹھے اپنی ایمان سمجھ کے بولنا ہے، مجھے خوش کرنے کے لیے نہیں، آواز فضا میں بلند ہوئے، روک لوے جگ سارا نوکرا رکنا نہیں، سامک سکتے نے ذکر قرآن دا۔ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، رفعت مصطفیٰ، میں چل لگا آج اللہ آپ کی عمر میں برکت۔ لو جی آخری بات انہوں پلے بن لو، کتنے دوست احباب وعدہ کرتے ہیں ہم پاکستان کے نظام کو ٹھیک کرنے کی بات تب کریں گے جب ہم صحابہ جیسا کردار اپنی زندگی میں لے کر آئیں گے۔ یہ جتنی میں نے تقریر کی میں نے تو یہ صحابہ کا کردار پیش کیا ہے۔ آپ اپنے بچوں کو دینی تعلیم دلائیں، اپنے گھر میں قرآن کھولیں، اللہ کی قسم قرآن پڑھیں، ترجمہ پڑھیں، حدیث پڑھیں، اپنے بچوں کو صبح اٹھ کے قرآن پڑھائیں۔ اللہ سے دعا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے۔